پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقوام متحدہ دا قیام دوئی عالمی جنگ دے اختتام اتے عمل وچ آیا سا۔ اس تھی پہلا اس قسم دی عالمی تنظیم لیگ آف دی نیشنز دی ناکامی دنیا سن دکھ دیا سی۔ اقوام متحدہ دا بنیادی مقصد انہاں والی نسلاں کو جنگ و جدل دی لعنت تھی محفوظ کرنا اور محکومہ تے مظلومہ کو انصاف فراہم کرنا آسا۔ یہی وجہ ہے کہ دنیا دی دوئی محکوم عوام دی طرح کشمیریاں دی نظر بھی اقوام متحدہ دی طرف ہے کہ انہاں کو انصاف دوالنے بچ اپنا فرض منصبی ادا کرن۔ ہن ویلا آ گیا ہے کہ اقوام متحدہ کشمیر دے حوالے نال اپنی قرارداداں اُتے عمل درآمد کراوے۔ کشمیر اُتے اقوام متحدہ دی بے حسی دی وجہ نال غاصب ہندوستان کو محکوم و مظلوم لوکاں دی آواز حق کو دبانے دا حوصلہ مل سی۔ وقت آ گیا ہے کہ اقوام متحدہ بھارتی غاصب حکومت دی طرفوں کشمیر بچ ہونا والی قتل و غارت گری، دوران حراست ہلاکتاں اور عزتاں دی پامالی اُتے خاموش تماشائی دا کردار ادا نہ کرے۔ اقوام متحدہ خواب غفلت تھیں جاگ کے کشمیریوں تے ہونا والے ظلم و بربریت کو روکے، کیونکہ تنازع کشمیر دا حل صرف اقوام متحدہ دی متعلقہ قرارداداں وچ پوشیدہ ہے۔ فسطائی مودی حکومت کشمیر بچ آبادی دے تناسب کو تبدیل کر کے کشمیریاں دی پچھاڑ کو ختم کرنے دی کوششاں وچ مصروف ہے۔ اردو زبان دا خاتمہ، تاریخی مقامات دے ناواں دی تبدیلی، جعلی حلقہ بندیاں، زمیاں تے قبضہ، بھارتی غاصب حکومت دے ہجے اقداماتن جنہ دے ذریعے وہ کشمیر کو ہڑپ کرنا چاہتا ہے۔ یہ وقت دی پکار ہے کہ بھارت دے نام نہاد مکرو جمہوری چہرے کو پوری دنیا دے سامنے ننگا کیتا جلے۔ تجزیہ نگاراں دا آخنا کہ جنوبی ایشیا وچ امن ایک خواب ہی رہسی جدوں تکر مسئلہ کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل نہ کیتا جل سی۔